ہویا۔ اچھا۔ اوہنے شعر بنایا۔ اچھا۔ بہت سوہنا سئیو یار میرا، اوہدے جیہا نہیں کوئی جہان اتے۔ واہ جی واہ۔ میرے یار نوں ویکھ کے چن سورج پئے پھرن حیران اسمان اتے۔ اوہو۔ یوسف جیہے لکھاں اوہدے ہن نوکر، ایسا حسن ہے سخی سلطان اتے۔ او ملخی یار محبوب دے ویکھنے نوں پریاں آؤندیاں اوہدے مکان اتے۔ کیا بات ہے۔ یاد تیری وچ ہوئی کملی ہوئی، روندیاں جان خفیف میری۔ تینوں واسطہ نبی کریم دا ای ربا، دور کر دکھ تکلیف میری۔ کتے فضل دی ہور امید رکھاں، ذات چھڈ کے پاک لطیف تیری۔ مناجات منظور حضور ہووے، ایہو ٹھیک مسافراں تنصیف تیری۔ لے۔ عرض کراں ہتھ جوڑ کے میں، عرض کراں ہتھ جوڑ کے میں، اک وار تے مکھوں بلا سکے۔ کریں مجھ غریب اتے احسان پیارے، مہربان ہو کے گلے لا سکے۔ اگ تیرے فراق دی بلے سینے، پانی وصل دا پا بجھا سکے۔ ملخی مدتاں دا پیاسا ترسنا آں، ملخی مدتاں دا پیاسا ترسنا آں، ہس کے۔ ویکھو جی، ایہہ ہی اگے، ایہہ ہی وڈا وقت ہو گیا ہن دماغ۔ چلو، دوجا سنا بابا، پچھلا بابا مزے دا۔ سوچ کے دس مینوں تیرے دل دی مرضی دلدار کی اے۔ سچو سچ دسیں میرے مکھ وچوں غیر گل کی نکل سرکار کی اے۔ ایہہ وی ظاہر کر دے میرے نال پیارے، تینوں دکھ بولن وچ یار کی اے۔ ملخی رام تائیں دسیں ظاہر کر کے، خفقی سوہنیاں دی سردار کی۔ غماں نے جان زہیر کیتی، دتا خون سکا سریر اندروں۔ لگا تیر جدائی دا وچ سینے، گیا جگر غریب دا چیر اندروں۔ تیرے ہجر کمبخت بے پیر ظالم، کیتا روح میرا چا دلگیر اندروں۔ او ملخی ویکھ رتبہ ایہناں سوہنیاں دا، کر دے دل قابو بن زنجیر اندروں۔ غیراں دے نال پیار تیرا، سانوں جتی جیہا نہیں جاندا توں۔ اٹھے پہر ستان دا لک بدھا ای، ہنر سکھیا ظلم کمان دا توں۔ گلاں نال ہی دل نوں بھا کیتا ای، کھٹیا کھاونا شیریں زبان دا توں۔ ملخی رام نوں گلے دے نال لا لے، چھڈ دے وہم خیال گمان دا توں۔ اک دن سوہنا سیر چلیا تے چھٹی دفتروں سی اتوار بیلی۔ گیا ٹہلدا ٹہلدا چمن اندر، ٹھڈی ٹھار چلے بادِ صبا بیلی۔ دید بازی دا شوق سی اکھیاں نوں، اگوں نظر آیا نوبہار بیلی۔ ملخی ویکھدیاں ساتھ ہو گیا عاشق، ایسا جادو پایا ستمگار بیلی۔ صبح ویلے بستہ یار لے کے بائی سائیکل تے ہو سوار لنگھیا۔ ٹوپی، کوٹ، پتلون تے بوٹ پیریں، گورے مکھ تے زلفاں کھلار لنگھیا۔ تھلے بھائی۔ سرمہ اکھیاں دے وچ پا کے تے کر کے نگاہ دی شکل تلوار لنگھیا۔ او ملخی دھڑک گئے نیں سینے عاشقاں دے، جدوں گھنٹی دا کر کھڑکار لنگھیا۔ کیا بات۔ صحیح گل اے، ہن دماغ نہیں کم کردا۔ اوہ نا، ہن فیر عمر ہو گئی نا۔ عمر ہو گئی اے، ایہہ 85 سال چڑھ پئے۔ 32 دی پیدائش آ۔ کی فیر زندگی دے بارے چ کوئی دسو، کی فیر زندگی چ پایا ہے تے کی کھویا ہے؟ زندگی دے بارے دے وچ ایہہ ہن وی ویکھ لے، 5-6 میل پینڈا میں کر کے آیا۔ اچھا۔ ہاں۔ جیوں کر خواجہ حافظ صاحباں تے لکھیا وچ دیوان، میں اک بلبل روندی ڈٹھی تے پھڑیا پھل دہانے۔ میں پچھیا کیوں روویں بی بی تے یار تیرا سنگ ملیا، درد فراق رہیا فیر کیوں کر جان سجن سنگ ملیا۔ بلبل بولی حافظ صاحباں تے کی گل پچھنا مینوں، اس روون دی حال حقیقت ہے کجھ معلوم تینوں؟ جنہاں دے تن عشق سمانا، رونا کم اے انہاں دا۔ اوہ روندے اٹھدے، روندے بہندے، روندے ٹردے راہیں، تے گل پھل جیسے جثے جامے نازک دوواں یاراں۔ کر کر پین پشاک پھلاں دی تے ہنجو مینہ بہاراں۔ روندے روندے دا اک قطرہ تے اتھرواں دا پانی، شاہ پری دے مکھ پر ڈھٹھا، گرم لگا اس رانی۔ نالے بو شہزادے والی مغز اوہدے نوں گئی سی، موئی ہوئی فیر نویں سروں تے آ مڑ جند پئی سی۔ روح نکھٹے قوت پائی، آئی اے ہوش ٹکانے، اکھ اگھاڑ ڈٹھا کی تکدی بیٹھا یار سرہانے۔ سر پیراں تئیں چادر تانی، انگل نہ رہ گئی باندی۔ شرم کنوں پس پردہ ہو کے تے عاشق نوں فرماندی۔ کی فرماندی؟ جدوں غارِ ثور دے وچ حضرت ابا بکر صدیق نے حضور پاک نوں مونڈھیاں تے چک کے کھڑیا نا، 3 میل اچی پہاڑی اوہ۔ جی۔ ہیں؟ اوتھے جا کے لاہ کے بوہے دے اگے تے آہندے نیں، تسیں سرکار ایتھے کھلو، میں ویکھ آواں وی اندروں غار صاف اے۔ اندر گیا تے غار صاف، پر نیڑے نیڑے کھڈاں بڑیاں۔ اوہنے ایہہ کم کیتا وی کھڈاں دے وچ پاڑ پاڑ کے نا کپڑا جیہڑا ہن، اوہ ساریاں بند کر چھڑیاں۔ اوہ کپڑا مک گیا، اک کھڈ رہ گئی، اوہدے تے انج کر کے پیر دی ہڈی دھر کے تے آپی انج کر کے بہہ گئے نیں تے آہندے نیں، جی آ جاؤ، غار صاف اے۔ آپ نے آئے تے آن کے تے اپنا سیس مبارک حضرت ابا بکر صدیق دے پٹ تے دھریا تے آپی اوتھے سوں جاندے نیں۔ اوتھے جنا اک رہندا سی 750 سال پہلاں توں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے وعد کیتا سی کہ میرے توں بعد اوہ پیغمبر آوے گا، اودوں بعد فیر نہ پیغمبری ہووے گی تے نہ کوئی ختم، اوہ اودوں بعد ختم ہو جاندی پیغمبری آؤنی۔ ہاں۔ اوہ جیہڑا سپ سی، اوہ سندا سی پیا تے اوہنے تلاش شروع کر دتی۔ اوس غار دے وچ آیا تے اللہ پاک دا اوہنوں آواز آیا کہ ایتھے ہی رہو، تینوں ایتھے ہی دیدار ہووے گا۔ اتنے نوں اودھروں وقت وی لنگھ گیا سی تے اوہ فیر اوتھے جسے آ گیا تے اوتھے ہی حضور پاک گئے تے اوہنے خوشبو آئی اوہنوں۔ خوشبو آئی تے نکلن لگا کھڈاں چوں باہر، ویکھے جیہڑی کھڈ بند، جیہڑی جتھے پیر سن نا ہڈی دھری، اوہنوں انج کر کے ٹوہندا ہیٹھوں تے اوہ ماس اوہنے دند مار دتا۔ جدوں ایہہ دند ماریا تے حضرت ابا بکر صدیق نوں درد ہوئی تے اوہ رون لگ پئے۔ آپ دے چہرے مبارک تے اک اتھرواں دا پانی پیا سی۔ تے آپ نے انج کر کے اکھ اگھیڑ کے ویکھیا تے آہندا سر پیراں تے چادر تانی کہ حکم رب دا اڈیک کے حضور پاک گل کردے سن۔ بغیر اوہ گل توں ہور جدوں وحی آؤندا سی، اوہ دسدا سی، فیر گل کردے سن۔ ہاں۔ اتنے نوں وحی نازل ہویا، آکھیا جی، ایہدے پیر تے لب لاؤ، ایہہ وی ٹھیک ہووے تے اوہ وی تہاڈا مشتاق اے، اوہنوں وی نکلن دیو باہر۔ اوہنے جدوں پیر چکیا تے باہر نکل کے تے دور کھلو کے آہندا، آسے آسے عمر گزاری، جھلے خار ہزاراں، مالی باغ ویکھن نہیں دیندا، آئیاں جدوں بہاراں۔ ایہہ تے بھائی اپنی اپنی سوچ اے۔ کاہنوں نال بلوچ دے لائیاں نی، جنہاں ہوتاں دا لے لے نام، جیویں کری جاندے پئے بے وفائیاں نی۔ ہن کیوں رونی اے وانگ شدین ہو کے، لٹاں کھول گلے وچ پائیاں نی۔ بھٹ پردیسی دی یاری قصور وندا ہو، بے وطن نوں گھت جدائیاں نی۔ اوہ کی ماں نوں جواب دیندی اے، ماتا اوہ کی عشق دی سار جانن، جنہاں اکھیاں کدے نہ لائیاں نیں۔ پنن خان دی شان اے اک پاسے، اک پاسے خدا دیاں خدائیاں نیں۔ عالی شان ہوتاں وچ خان میرا، جیہدیاں عرش تے کوک دہائیاں نیں۔ اوہ ستی غفلتاں وچ قصور وندا، پئیاں تھلاں نوں ہون صفائیاں نیں۔ بلے بھائی۔ خودی والیا توں نہیں خود رہنا، خودی وچ تیرے بڑی نری ہوئی اے۔ بگانی چیز تے کملیا مان کاہدا، اوہنے چک لینی جیہنے دھری ہوئی۔ بلے بھائی۔ ٹٹ شاخ جاں خاک وچ رل ویسی، جیہڑی نال پھلاں اج بھری ہوئی اے۔ قصوری رب دے قصوریا چھٹ ویسن، مجرم موم دی کدے نہ بھری ہوئی۔ واہ۔ سسی کہندی پیا وچھوڑا، سسی کہندی پیا وچھوڑا تے دردوں سڑدا سینہ، او میرے جیہی نالائق نکرمی تے کونی وچ زمینہ۔ چھجوں ستیاں میں یار گوایا تے غفلت کم کمینہ، قصور بندہ واہ قصوری کر کے چھڈ گیا یار نگینہ۔ واہ جی۔ نہیں بڑے جے۔ نہیں، کوئی ہور۔ قاصدا رب دا واسطہ ای، دسیں یار نوں دکھڑے پھول میرے۔ جدوں روح کلبوت نوں چھڈ جاندا، فیر نہیں کو آوندا کول میرے۔ کدی آ پیاریا لا چھاتی تے، بنھ دشور دے کھول بیڑے۔ وجن تیر مسافراں وچ سینے، جدوں یاد آون مٹھے بول تیرے۔ بلے بھائی۔ اک اک رکھیا کرو، بند کر کے فیر نہ۔ آ پیاریا کول میرے، کوئی سکھ دا جھٹ گزار لئیے۔ رتے پلنگ تے قیس وچھاونے نیں، گھت جپھیاں کالجا ٹھار لئیے۔ کدی ہس کے ڈگے ہاں موتیاں تے، کدی رو کے لعل بخار لئیے۔ میلے پھیر مسافرا زندگی دے، اج رج کے ونڈ پیار لئیے۔ واہ وے واہ۔ دی پا پھیری، روندی جان میری تینوں یاد کر کے۔ آ ہو نیڑے، جھیڑے سنے گئے میرے، کیہڑے دیس گئے ہو برآباد کر کے۔ سکھ اٹھ گئے نیں، دکھ آن پئے نیں، روواں رب اگے فریاد کر کے، کتے پین مسافرا فیر دساں، تیرے نال ہساں دل شاد کر کے۔ بلے بھائی۔ جیوندیاں ملاں دی ہزار واری، مر گئی دی نہیں اڈیک کوئی۔ لکھے لیکھ نہ کسے توں مٹ جاندے، اللہ پاک دا نہیں شریک کوئی۔ من لئی رضا پیغمبراں نے، سکے پہنچ نہ رب دے نزدیک کوئی۔ تے پتر مرن مسافرا او جیون واپے، ایدوں سال نہیں ہور ودھیک کوئی۔ واہ۔ بس کرو یار۔ چلو یار۔